اللہ کریم نے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اللہ نے ارشاد فرمایا قرآن و کتاب جس اندر شک کوئی نہیں، جس اندر ریب کوئی نہیں۔ مسلمان قرآن پڑھی جاؤ، کون ہے دے والی دے علم نشرا دے سینے دا ذکر قرآن چے، میرے نبی دے بدوہا والے چہرے دا ذکر بھی قرآن دے اندر ہے، میرے نبی دی طور دا ذکر بھی قرآن چے، میرے نبی دے مکے دا ذکر بھی قرآن چے، آمینہ دے لال دے مدینے دا ذکر بھی قرآن چے، کون ہے دے والی دے بدر دا ذکر بھی قرآن چے، میرے نبی دی طور دا ذکر بھی قرآن دے اندر ہے، میرے نبی دی زلفاں دا ذکر بھی قرآن چے، میرے نبی دی اوہا والی زبان دا ذکر بھی قرآن چے، میرے نبی دی یدودہ والے ہتھاں دا ذکر بھی قرآن چے، میرے نبی دی واللیل زلفاں دا ذکر بھی قرآن چے۔ اگر میں بک دی گل مکا دے جنہیں جنہیں قرآن دیا سورتاں پڑھی جاویں گا محمد دی سورت نظر ہی آیا ہے، تو قرآن دیا سورتاں پڑھی جا محمد دی سورت بن جائے گی۔ کھڑی دے تارے دار بھی قرآن دا رنگ بیان کی تھا، تو کھڑی دے تارے دار فرما دینے زیرہ زبران اے شدہ مدان اے سب شان تیری میں چی آیا یا مالوں کا قدر نہ کائی اتے خاصار میں نے فرا دیا چھوٹیاں دے نبوت دا اعلان کیتا، ابو جال کہنا تو عبداللہ دا یتیم پتر ہی رب نو ملے آئے جنہوں رب نبی بنایا ہے، اسی چودھریاں ساڑھے پلے شہ کوئی نہیں تو نبی کیویں بن گیا ہے۔ اللہ نے یار تے قرآن نازل کر کے جواب دیتا، فرمایا ابو جالا میرا یار اشارہ کرے پتھر کلمہ پڑھ دے، میرا یار اشارہ کرے درخت بھی چل کے آ جاندے نے، میرا یار اشارہ کر دے چند دو ٹکڑے ہو جاتا ہے، میرا یار اشارہ کرے تے گونگیاں نو گلاں کرنیاں بہ جاندیاں نے۔ تجھے میرے یار دی نبوت تے شک کرنا ہے، میں تینوں یہ نہیں کہنا چند موڑ کے بخاؤ، میں یہ نہیں کہنا سورج موڑ کے بخاؤ، یہ نہیں کہنا درختاں نو بلا کے بخاؤ، جے تو میرے یار ورگا بننا ہے میرا یار بولے تے قرآن بن دے، جے تو میرے یار ورگا ہے ایڈی مٹھی بولی بول کے بخا، جے تو میرے یار ورگا ہے جدو میرا یار بولے تے قرآن بن دے، جے میرے یار ورگا تے ایویں دا بول کے بخا۔ کملی والا کیویں دا بول دے، کیڈا سونا نبی بول دے، کھڑی دا تارے دار تے بول کے کہہ گئے ککھ سوادنا اے مشری اندر اے تے کھنڈاوی چکھ جتھیاں اے نہ ساریاں چیزاں نالو اے تے گلہ نبی دیاں مٹھیاں۔ اللہ فرمائے میرا نبی بولے تے قرآن بھل دے، جے تو میرے یار ورگا بننا تے پھر میرے یار ورگی بولی بول کے بخا۔ کمری والے دے علم نشرہ والے سینے دا ذکر بھی قرآن دے اندر ہے، نبی دے مکے دا ذکر بھی قرآن دے اندر ہے، مدینے دا ذکر بھی قرآن دے اندر ہے۔ جویں جویں قرآن دیاں سورتاں پڑھی جاویں گا محمد مصطفیٰ دی صورت نظری آوے گی۔ یہ قرآن اللہ نے یار تے نازل کیتا ہے، اج ساڈے گھراں دے اندر ٹی وی تے موجود ہے، اج ساڈے لوگ تے ساڈے بچے سینمیاں دی رونق بن دے نے، لیکن چاہیے کہ ساڑیاں اولاداں بھی قرآن پڑھن۔ شاہ صاحب نے بیٹیاں دا اہتمام کیتے تے ساڑیاں بیٹیاں نو بھی قرآن پڑھنا چاہیے۔ بیٹیاں قرآن زیادہ پڑھ گئیاں کیونکہ پہلی درسگاہ ماں دی گود ہوندی ہے، جڑی بچے دی پہلی درسگاہ ہوندی ہے۔ حضرت خواجہ بختیار کاکی دی 4.25 سال عمر ہوئی نا تے پہلیاں گلاں کرن دی واری آئی تے حضرت خواجہ بختیار کاکی دی ماں نے حضرت حمید نگوری نو پیغام بھیجیا کہ میرا پتر پہلیاں گلاں کرن لگا تے بسم اللہ دی محفل ہے تے میرے پتر نو آ کے بسم اللہ پڑھا دیو۔ حضرت حمید نگوری حضرت خواجہ بختیار کاکی نو بسم اللہ پڑھانا ہے نا تے روحانی طور تے حضرت خواجہ معین الدین چشتی بھی آ گئے تے حضرت حمید نگوری نے حضرت خواجہ بختیار کاکی نو بسم اللہ پڑھائی تے بسم اللہ پڑھائی خواجہ بختیار کاکی 15 سپارے سنا دیتے
حضرت امید نگوری کہتے پترا میں تے تینوں بسم اللہ پڑھانے آیا پترا میں تو کیوں بلایا 15 سپارے تے آپ میں سنانا ہے تے خواجہ بختیار کاکی کہتے بابا میری ماں 15 سپاریاں دی حافظہ ہے ہر روز اٹھ کے میری ماں 15 سپاریاں دی تلاوت کر دی رہی ہے میں کسی استاد کھلا نہیں پڑھے 15 سپارے میں ماں دے شکم میں حفظ کر کے آیا 15 سپارے تے میں ماں دے شکم میں حفظ کی تھے میری ماں 15 سپاریاں دی حافظ ہے تے روز تلاوت کر دی ہے آج کل دیا ماما 9 بجے اٹھ کے سب تو پہلے ٹی وی چلان تے پھر آٹا گنن تے پھر کہندی نے پتر آنکھیں نہیں لگدا پتر ساڈا کم چور بن گیا ہے اور میں کہ ماں بن جائے بختیار کاکی دی ماں ورگی تے بختیار کاکی تے پیدا نہیں ہوئے گا کوئی بختیار کاکی دا غلام تے پیدا ہو ہی سکتا ہے نا اگر ماما ایمیں دیاں بن جان حضرت امام مالک دی بارگاہ دے اندر ایک بابا روندا آیا حضرت امام مالک نے فرمایا کیوں رونا ہے بابا کہندا لجپالا میں رونا میں میری بیٹی جوان ہے میں 30 دی شادی کرنی ہے لجپالا جی تو اللہ نے بیٹی عطا فرمائی مینوں بیٹی نہ بڑا پیار ہے میں اللہ دی بارگاہ چ منت من لئی ربا میری بیٹی جوان ہوئے گی کل جدو بیٹی دی شادی کراں گا کائنات دی ہر چیز بیٹی نوں جہیز دے اندر دیواں گا اج میری بیٹی جوان ہو گئی جدو بیٹی پیدا ہوئی میرے جتنا امیر کوئی نہیں اج میری بیٹی جوان شادی دے قابل ہو گئی لجپالا میرے کول مال بھی نہ رہا دولت بھی نہ رہی اج میرے جتنا غریب کوئی نہیں ہن میں رونا بیٹی دی شادی دا ویلا کیڑی چیز بیٹی نوں جہیز دے اندر دے کے توڑا حضرت امام مالک دی اکھاں جو اتھرو آ گئے تے رو کے فرماتے نے بابا رونا اپنی بیٹی نوں جہیز دے اندر قرآن دے قرآن دے کے سمجھی میں کائنات دی ہر شے دے دتی بیٹی نوں جہیز وچ قرآن دے قرآن وچ ہر چیز ہے بھئی قرآن تینوں جہیز دے اندر دے کے توڑ تو کیوں رونا کیوں پریشان ہے کہ میں بیٹی نوں جہیز وچ کی دیواں پر میں تو بیٹی نوں جہیز وچ قرآن دے کے سمجھی میں کائنات دی ہر چیز بیٹی نوں جہیز وچ دتی ہے ساڈے تے صوفیاء تے ساڈے اسلاف ان قرآن دا پیار کردے سن سانوں بھی چاہیے سا قرآن پڑھیے او جڑا بسم اللہ دا نسخہ چوک کے این کر کے اوپر رکھے رب تے او دے بخت بلند کردا ہے حضرت بشر حافی شراب پین والا نشے دے دھت رہ کے گلیاں چ پھردا تے لنگے پیری جُتی بھی کدے نہیں پائی ایک دن شراب پی کے حضرت بشر حافی بازار وچ جا رہے نا تے کاغذ تے بسم اللہ لکھی تے نیچے پئی تے عشق نے گوارا نہ کیتا بسم اللہ والا کاغذ چومیا تے چوم کے اونچی جگہ تے رکھ دیتا تے کہندے نے میرے رب دا نام نیواں چنگا نہیں لگدا اے حضرت بشر حافی صرف بسم اللہ والا ٹکڑا چوکے ان کر کے بلندی تے رکھ کے فرماندے نے تو نیواں چنگا نہیں لگدا تے حضرت بشر حافی دے دور تے بہت بڑے ولی گزرے نے حضرت زنون مصری ادھر زنون مصری رات نو اپنے بستر تے لیٹے تے آنکھ لگی تے قسمت جاگ پئی تے زنون مصری بستر تے آرام کرنے سفنے اندر او مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئی باواں او ڈر دی ماری آنکھ نہ کھولا تے کتے پھر بچھڑے نہ جاواں ادھی رات ویلا زنون مصری آرام فرما رہے تے خواب دی اندر آن والا آ کے کہندا ہے زنون مصری بستر چھڑ دے بستر چھڑ کے جا بشر حافی دے دروازے تے چلا جاؤ تے جا کے بشر حافی نوں میرا سلام آکھی دن چڑھیا زنون مصری بشر حافی دے دروازے تے آ گئے حضرت بشر حافی نے دروازہ کھولیا تے ویکھ کے فرماندے تو وقت دا ولی ہے میرے دروازے تے کی لین آیا ہے حضرت زنون مصری دیاں اکھاں چوں اتھرو آ گئے تے رو کے فرماندے نے بشر حافی رات کیڑا کم کیتا ائی کہ تینوں مالک سلام دیا دیندا ہے مینوں خواب دے اندر یا ڈری ہویا ہے جا بشر حافی دے دروازے تے چلا جاؤ تے جا کے بشر حافی نوں ساڈا سلام آکھی تے نالے آکھی تینوں ساڈا نام نیواں چنگا نہیں لگدا سانوں تیرا نام وی نیواں چنگا نہیں لگدا جے تینوں ساڈا نام نیواں چنگا نہیں لگدا سانوں بھی تیرا نام نیواں چنگا نہیں لگدا ایک نگاہ تے حضرت بشر حافی نو ولی بنا دیتا
وہ جڑا بسم اللہ دا ادب کرے وہ زمانے دا ولی بن جاندہ ہی بسم اللہ دا ادب کی تھا حضرت بشر حافی نے تھے ولایت مل گئی تے زمانے دے ولی بن گئے مسلمانہ قاری صاحب تشریف لے آئے لیکن آپ بیان کریں آپ بیان جی نعرہ رسالت اناؤنسمنٹ کر دیں جی جی نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ ماشاءاللہ جی خوشبختی آل نبی اولاد علی حضرت قاری سید صداقت علی شاہ صاحب آپ تشریف لائے انشاءاللہ میرے تو بعد ہاں آپ تشریف لا چکے ہیں میرے تو بعد انشاءاللہ آپ کی تلاوت ہوگی آپ قرآن مجید کی تلاوت فرمائیں گے تو آپ عظمت قرآن ہی سماعت فرما رہے ہیں قرآن دی عظمت ہون سن لو تے قرآن دی تلاوت بعد سن لے آجے بھئی اے عظمت قرآن ہے اے میں گناہگار پیا سنانا تے جنہ قرآن دی تلاوت سنانی ہے نالے سید بھی نے تے نالے حافظ قرآن بھی نے نالے قاری قرآن بھی نے تے جو نبی دی آل قرآن پڑھے پھر کفیت ہی بکھری ہوندی ہے میں تے جا کے او جگہ ویکھ کے آیا نا مسجد جن آج بھی اتھے موجود ہے جتھے کملی والا بیٹھ کے قرآن پڑھدا سی تے جن کملی والے کو قرآن دی تلاوت سنانا ہوندے سن اتنا میٹھا کملی والا قرآن پڑھدا ہے عزیزان گرامی قدر میں عظمت قرآن عرض کر رہے ہیں عظمت قرآن کی ہے اے او قرآن ہے جدی ایک آیت سن کے حضرت عمر فاروق ورگے خطاب دے دل دی دنیا بدل جائے دارالندوہ دے اندر میٹنگ بلا لئی تے ابو جال اعلان کر دے جڑا ماد اللہ محمد مصطفیٰ دا سر اتار کے لے کے آوے گا نا میں 100 اونٹ مال دا بھریا دیواں گا اج حضرت عمر بن خطاب نے کلمہ نہیں پڑھیا ننگی تلوار لے کے تور پہ بازار دے اندر میں کملی والے دا سر لے کے ہونا عمر بن خطاب ننگی تلوار لے کے مدینے دی گلی چ جا رہے کون ہے دیوالی دے صحابی حضرت نعیم بھی تر دی آ رہے حضرت عمر بن خطاب دے حاجر تلوار ویکھی فرماتے عمر خیر ہے کتھے چلے آئے اجے کلمہ نہیں پڑھیا فرماتے میں نبی دا سر لین چلے آؤ تے حضرت نعیم فرماتے نے جا جا کے اپنے گھر دی خبر لے لے جدا سر لین چلے آئے اس محمد دا دین رات دا تیرے بیڑے آ گیا جدا سر لین چلے ہیں او دا دین تے رات دا تیرے ویڑے آگے ہے حضرت عمر اوتھو ہی اپنے کار نو مڑ پے کون ہے جن نے میرے کار چو کلمہ پڑھے ہے تے حضرت نعیم فرماندے نے تیری پہن بھی کلمہ پڑھ لے ہے تیرے بہنوئی بھی کلمہ پڑھ لے ہے تے حضرت عمر او کی تلوار لے کے اپنی مشیرہ دے ویڑے والے آ رہے ادھر دروازے دی ہے حضرت خباب کملی والے دے غلام نے عمر بن خطاب دی مشیرہ نو قرآن پڑھا رہے تاہا دی تلاوت جاری ہے سورت تاہا حضرت عمر بن خطاب دی مشیرہ پہیاں پڑھنی آئے عمر بن خطاب نے آکے بڑے جلاو دے نال دروازہ کھڑکایا حضرت خباب فرماتے نے کون ہے آواز آئی عمر آیا ہے حضرت خباب جا کے چھپ گئی عمر بڑا ماردہ ہے مشیرہ نے دروازہ کھولیا حضرت عمر بن خطاب اپنے بیڑے دے اندر آ گئے آگے اپنی مشیرہ نو ماری جا رہے اے مار مار کے کہندے دس محمد دا دامن چھڑنے کے نہیں چھڑنا بہن کہندی ویرا جتنا مرضی مار لے جے تو خطاب دا پتر ہے میں بھی خطاب دی بیٹی آؤ عمر بن خطاب فرماتے میں مار مار کے تیری جان لے لواں گا بہن کہندی ویرا جان لے لے جے محمد دا دیتا ایمان نہ رہا میں رب دی دیتی جان کی کرنی جے ایمان ہی نہ رہا میں جان دا کی کرنا ہے حضرت عمر بن خطاب بڑے جلال دے اندر آگے کہ پورا عرب میرے کو ڈر ہے اج میری پہن ہے انہوں کیڑی چیز ہے جیڑی ڈرم نہیں دین دی تے حضرت عمر بن خطاب اپنی مشیرہ نو فرماندے نے جدو میں دروازے تے آیا کی پئی کر دی ساں پہن کہندی میں قرآن پئی پڑھ دی ساں میں قرآن پہ پڑھ دی ساں حضرت عمر بن خطاب فرماتے نے جا پھر قرآن لے کے آ تے پہن کہندی ہے انما المشرکون نجسن مشرک نجس ہوندا ہے پہلے تے غسل کر وضو کر پاک ہوتے پھر قرآن لے کے ہونی ہے حضرت عمر بن خطاب نے غسل کیتا نا تے ہمشیرہ قرآن لے کے سامنے آئی تے سورۃ طٰہٰ دی تلاوت شروع کی تھی ادھر پہن قرآن پہ پڑھ دی ہے عمر دے دل دی دنیا پہ بدل دی ہے قرآن بڑے بڑے دے دل دی دنیا بدل گیا حضرت عمر بن خطاب دے دل دی دنیا بدلی جا رہی تے پہن نو کہندے نے میں بھی عربی میرا باپ عربی میرا خاندان عربی ہے اے کیڑی عربی جڑی میری سمجھ وچ نہیں آ رہی اے طٰہٰ کی ہے تے پہن کہندی ویرا طٰہٰ میرے نبی دی پیشانی دا نام ہے طٰہٰ میرے نبی دی پیشانی دا نام ہے
عمر بن خطاب دے دل دی دنیا ہی بدل گئی. کہندے نے پینا چل پھر قرآن بھی نال لے لے تے مینوں بھی نال لے کے اس نبی دی بارگاہ چ لے جا جدے متھے تو قرآن شروع پہ ہوندا ہے. نالے تے یار دی پیشانی ویکھاں گا نالے قرآن سناں گا جین دا چج آ جائے گا او تے سنن دا مزہ ہی آ جائے گا. حضرت عمر بن خطاب کملی والے دی بارگاہ چ آ گئے کلمہ پڑھیا کونین دے والی دے سامنے بیٹھ گئے تے کونین دے والی دی زیارت کر کے کہندے نے اے تن میرا اے چشیمہ ہوئے تے میں مرشد ویخی نر جا لولو دے موٹ لکھی لکھ چشیمہ اے تے ایک کھولا ایک آخری بات سماعت فرماؤ. میں ایک بات عظمت قرآن دے حوالے نال ہور کراں اس تو بعد ایک امام علی مقام دی شان دے اندر حدیث پاک سنا کے میں بات انہوں جلدی سمیٹ دیاں کیونکہ میں 11:15 یا 10:30 بجے جا کے انگوری سکیم بھی خطاب کرنا ہے. شاہ صاحب دی محبت ہے آپ نے حکم فرمایا تو میں حاضر ہاں. ایک قرآن کی ہے سنو بھئی. بغداد دا شہر ہے ایک بچے دے باپ سر تو اٹھ گیا سایہ باپ دا بچہ یتیم ہو گیا. ماں بچے نو لے کے نا دھوبی دی دکان تے آ کے کہندی تو ایتھوں کم سکھ لے تیرا باپ تر گیا ہے تے تو کمائی دا ذریعہ بنے گا. بچہ دھوبی دی دکان تے جا رہے ہیں نا تے پہلا دن ہے تے دکان تے جا رہے ہیں دھوبی دی کام کرن تے رستے دے اندر مدرسہ آیا. مدرسہ کسے عام بابے دا نہیں وقت دے امام حضرت امام اعظم ابو حنیفہ دا ہے. مدرسے دے اندر بیٹھ کے بچے قرآن پہ پڑھ دے تے یتیم بچے نے قرآن دی آواز سنی تے مدرسے چ بیٹھ گیا. دوسرے دن ماں نے پھر دھوبی کو بھیجیا بچہ پھر مدرسے. تیسرے دن بھی ماں نے دھوبی کو بھیجیا بچہ پھر مدرسے جا کے قرآن پڑھدا ہے. تیسرے دن دھوبی نے پیغام بھیجیا کہ ماں جی تہاڈا بچہ دکان تے نہیں ہوندا. ماں نے جا کے پوچھیا میرا پتر کتھے ہوئے. ماں گلیاں چ لبدی پھرے. کسی نے دسیا کہ ماں جی اساں تہاڈے بچے نو مدرسے ویکھیا ہے. ماں چلی چلی مدرسے آ گئی تے آ کے ویکھیا پتر قرآن پہ پڑھدا تے ماں نے اٹھا لیا. اٹھا کے تھپڑ مار کے کہندی تیرا باپ سر تو تر گیا ہے. پترا تو کام سکھ کیڑے چکراں چ پے گئے ہیں کمائی کون کرے گا. بچہ مار کھا دی تے کار آ گیا تے اگلے دن ماں نے کام تے کلیا تے بچہ پھر مدرسے قرآن پہ پڑھدا ہے. اینج دی لگن ساڈی اولاد نو بھی قرآن نال ہو جائے. بچہ پھر قرآن پہ پڑھے مدرسے وچ جا کے. ماں پھر گئی چوتھے دن جا کے نا اپنے پتر نو کچھ نہیں کیا. جدے کولو قرآن پہ پڑھدا سی نا حضرت امام اعظم ابو حنیفہ نو کہن لگی تینوں نہیں پتا میرا شوہر کوئی نہیں تے تو روز ایتھے بٹھا لینا ہے اینو دس جا کے کوئی کام کرے تاکہ ساڈی کمائی دا ذریعہ بن جائے. تے حضرت امام اعظم ابو حنیفہ فرماندے نے ماں جی پریشان نہ ہوو میں پیا ویکھنا وا کہ تیرا پتر بادشاہی دے تخت تے بیٹھ کے پستے دے ملک شیک پیا پیندے ہی. ماں نے سنیا تے ماں چھڈ کے تر گئی. جا پھر پترا تو جان تے تیرا کام جانے. اے بچہ عام بچہ نہیں امام فقہ وقت دا امام حضرت امام یوسف رحمت اللہ تعالی علیہ آپ قرآن پہ پڑھ دے سن. قرآن پڑھیا درس نظامی پڑھی سارا کچھ پڑھ پڑھا کے فارغ ہو کے جو گھر نو آئے نا تے گھر آ کے بازار چاہے تے بازار دے آپ دا گوانڈی مکان پہ بناندا ہے تے دیوار بڑی کر کے نا گلی چ لے کے آیا ہے. گلی چھوٹی پہ کردا ہے مکان بڑا پہ کردا ہے. حضرت امام یوسف فرماندے نے یار اے دیوار اندر کرنا تیری جگہ تے اے نہیں. تے مالک مکان بول کے کہندا ہے میں اس دن دیوار پیچھے کراں گا جدن تیرے سونے دے لدے اونٹ ہون گے نا او دن دیوار پیچھے کرا لیں. آپ چپ کر کے گھر تر گئے تے جا کے کہندے نے اما جی روٹی دے دیو. ماں نے سکے ٹکڑے روٹی دے سامنے رکھے تے امام یوسف فرماندے نے ماں جی سکی روٹی دیندے ہو. ماں کہندی ہے پہلے آکھیا سی نا کام کر لے ہن پڑھ کے آئے ہیں جدن گوشت جو کے پیسے کما کے لے آویں گا تینوں گوشت بھی کھلاواں گی. روٹی کھا کے باہر بازار چ نکلے تے گلی چ بغداد دی گلی چ کوئی بھی نظر نہیں آیا. تے حضرت امام یوسف آپ ایک پولیس والے کو پوچھتے ہیں بھی لوگ کتھے گئے تے کسی نے آکھیا وقت دا بادشاہ ہارون رشید اپنی بیگم ملکہ زبیدہ نو طلاق دے بیٹھا ہے. سارے لوگ بادشاہ دے دربار دے اندر نے.
سارے وقت دے علماء بھی دربار دے اندر مسئلہ حل کرنے گئے نے. حضرت امام یوسف بھی آ گئے, آ کے پیچھے بیٹھ گئے تے کسے مولوی کو مسئلہ کسے عالم کو حل نہیں ہوندا تے امام یوسف نے ہاتھ کھڑا کیتا تے فرماندے نے میں نہ مسئلہ حل کر دیاں, میں نہ مسئلہ حل کر دیاں. بڑے بڑے علماء کہنے لگے بھی تو چھوٹا جا بچہ ہے. جی ہاں جی, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, نعرہ غوثیہ. زندہ باد. لو بھئی میں بالکل بات نو شاڑ کر دیا. قبلہ شاہ صاحب آپ تشریف لے آکے جی بس ہوں توجہ کرو بھئی, توجہ کرو. قبلہ شاہ صاحب آگے میں بات نو سمیٹا بھئی. حضرت امام یوسف نے فرمایا میں مسئلہ حل کرنا. بڑے بڑے علماء کہنے لگے بھی تسی حل کرو گے. فرمایا علم کسے دے باپ دی وراثت نہیں. تے آپ نے ہارون رشید بادشاہ نو پوچھا بھی تو عورت نو طلاق کیویں دتی ہے؟ تے ہارون رشید کہندا میں اپنی بیگم نال بیٹھ کے گلاں پیا کردا سا تے میں بیگم نو آکھیا میں جنتی ہاں. تے بیگم کہن لگی مینوں پتہ تو کیڈا کوئی جنتی ہے. بیبیاں چھیتی نہیں مندیاں, مینوں پتہ تو کیڈا کوئی جنتی ہے. تے ہارون رشید کہندا میں بیگم نو کہہ دیتا جے میں دوزخی ہاں تے تینوں طلاق ہے. ہن کسے کولوں مسئلہ حل نہیں ہو رہا, دسو میں جنتی ہاں کہ جہنمی ہاں. حضرت امام یوسف فرما لگے تو لوگاں دے فیصلے کرنے وقت دا بادشاہ ہے. کدے امیر تے غریب دا فیصلہ تیرے کول آیا ہوئے تے خدا دے خوف کولوں ڈر کے کدے فیصلہ غریب دے حق چ کیتا ہی؟ بادشاہ کہنے لگا یہ تے بڑی وار کیتا ہے. تے حضرت امام یوسف فرماتے نے پھر طلاق نہیں ہوئی, تو جنتی ہے, تو جنتی ہے. مولوی کہنے لگے نہیں جی مسئلہ قرآن جو حل کرنا ہے. تو حضرت امام یوسف نے قرآن دی آیت پڑھی وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ. آپ نے قرآن دی آیت پڑھی, فرمایا میرا اللہ پیا کہندا ہے نماز پڑھ تینوں ایک جنت دیواں گا, روزہ رکھ ایک جنت دیواں گا, حج کر ایک جنت دیواں گا, زکات ادا کر ایک جنت دیواں گا. میں خدا کولوں ڈر جا تینوں 2 جنتاں دیواں گا. تو خدا دے خوف تو ڈر کے فیصلہ کیتا تو جنتی ہے. مسئلہ حل ہو گیا. ہن وقت دے بادشاہ دا شربت پیش کیتا پستے دا. او حضرت نعرہ رسالت پیر معاذ المصطفیٰ صاحب. ماشاءاللہ بھئی علماء تشریف لے کے آدن. میں خوشبختی سمجھنا کہ علماء دے جمع غفیر دے اندر میرے ورگا گناہگار تے طالب علم پہ بیان کرد ہے. عزیزان گرامی قدر پستہ شربت پیش کیتا. حضرت امام یوسف نے پی لیا. جدو آپ جان لگے نا بادشاہ نے پلاؤ گوشت چاول سارا کچھ لد کے اونٹھا تے نال ہی دے دیتا, سونے دے اونٹ لد کے دے دیتے. حضرت امام یوسف اگے اگے ٹردے آ رہے, پیچھے پیچھے لنگر بھی آ رہے. آ کے دیکھے آؤ حجے مسایا دیوار پہ کھڑی کرنا ہے. امام یوسف مسائے دے قریب آ کے فرمانے نے دیوار پڑا کر لے. تو کہنا ساڈی دن سونے دے لدے اونٹے آن گے, او دن دیوار پرا کر لواں گا. اج دیوار پرا کرے ہوے گا سونے دے لدے اونٹ بھی آ رہے. تے گھر وچ آ کے ماں نو کہہ دے ماں کمرے دی صفائی کرے آئے نے. ماں کہندی پترا کیڑا کارنامہ کر کے آیا ہے؟ عرض کیتی اماں سونے دے لدے اونٹ بھی آ رہے, اماں گوشت بھی آ رہے, اماں چاول بھی آ رہے, اماں بکیاں بکائیاں دیگاں بھی آ رہی. تے ماں کہندی پترا کیڑا کاروبار کر کے آیا جڑا اینا مال لے کے آیا ہے؟ تے لوگ کہندے اماں جڑا قرآن پڑھن تو ڈک دی رہی ہے, اجے تے قرآن دی ایک آیت سنائی ہے. اللہ نے یہ نہ دیتا ہے جے پورا قرآن سناواں گا رب کی نہ دے گا. اما اجے اس قرآن دی ایک آیت سنا کے آیا, اللہ نے یہ نہ نوازے ہے